اصل اللہ نے قیامت دن سباؤں سے رکھیا اللہ نے تے پتا جنتی کیڑا دوزخی کیڑا ہے اللہ نے فرمایا کملی والیا او جڑے دنیا چ تیریاں شاناں نہیں وردے انہاں نوں جدوں دوزخ دیا ڈرے ہون گے تو شفاعت کری میں جنت دیواں گا انہاں نوں پھر پتہ لگے گا عملاں نال تے دوزخی بندی سی جنت محمد نے لے کے دتی۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ قیامت اچانک رونما ہو جائے گی، لوگ اپنے کم کاج کر دے ہوں گے، کوئی اپنے کھیتاں کھیتی باڑی کر دا ہوئے گا، دکاندار دکانداری کر دا ہوئے گا، سارے اپنے کم کاج کر دے ہوں گے تو اچانک قیامت رونما ہو جائے گی۔ قرآن مجید اندر اللہ رب العزت نے فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها، ایسا زلزلہ آوے گا کہ زمین تے آسمان تے پہاڑ روئی دی طرح اڑ جاون گے۔ فرمایا پھر زمین دے اندر جو بھی زمین انہوں بار سٹ دے گی۔ وقال الانسان ما لها، تے انسان کہے گا آ کیے، یعنی کہ انسان حیران ہو جاون گی کہ اچانک قیامت آ گئی، ایک چیخ دی آواز آوے گی، حضرت اسرافیل علیہ السلام سور پھونکن گے تو سارے دیا روحاں انہاں دے جسماں چوں نکل جاون گیاں، ساری انسانیت اور ساری کائنات تہس نہس ہو جائے گی۔ پتہ نہیں کتنا دور یا زمانہ گزرے گا تو اللہ کریم حکم فرمان گے کہ اپنی قبور چوں باہر نکلو، ہر کوئی اپنی قبر چوں باہر نکلے گا، جویں ماں دے شکم چوں انسان بے لباس پیدا ہویا انجی انسان قبر چوں بھی بے لباس نکلے گا۔ اپنے اپنے اعمال نامے اپنے سرت رکھ کے تو حکم ہوئے گا کہ میدان محشر وال چلو، سارے میدان محشر وال اللہ دے حکم دے نال پہنچ جاون گے۔ جدوں محشر دے میدان وچ سارے اکٹھے ہو جاون گے، حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ سارے ایک جگہ کٹھے ہو جاون گے، اندھیرا چھا جائے گا، انسان اتنی پریشانی اتنی دی کیفیت خراب ہو جائے گی کہ انہوں دل دی دھڑکن اپنے کناں چوں سنائی دے گی، خاموشی، کوئی کسے والے ویکھ رہا، کوئی کسے نوں نہیں پکار رہا، انسان دے دل چ ایسی وحشت دہشت آوے گی کہ انسانوں اتنا پسینہ آوے گا کہ دے کنہ دی لو تک پسینہ آ جائے گا، لوگ اپنے پسینے جو ہوتے کھاندے عمر گئے۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کئی ہزار سال اس طرح گزر جاون گے، آخر سارے ہولے ہولے مشورہ کرنا شروع کرن گے کہ آج جڑی وحشت دہشت دا عالم ہے، ایدے نالو تے بہتر ہے کہ رب سانو دوزخ چ سٹ دے وے، اتنی تکلیف اسی کئی ہزار سال تو برداشت کر رہے ہیں۔ آؤ اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ حساب کتاب دا سلسلہ ذرا جلدی شروع کرو، حساب کتاب دے بعد بے شک دوزخ چ سٹ دینا، مگر سلسلہ جلدی شروع کیتا جائے۔ اجے مقام شفاعت دی گل نہیں ہو رہی، اجے حساب کتاب دی گل ہو رہی۔ سارے کہن گے کہ اسی اللہ دی بارگاہ چ کیویں عرض کریے، اج رب بڑے جلال وچ ہے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے وہ نقشہ پیش فرمایا کہ اس دن الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون، انسان دی زبان بند ہو جائے گی، مور لگ جائے گی تو او دے ہاتھ او دے پاؤں بولن گے، وتشہد ارجلہم بما کانوا یکسبون، جو انسان کرتا رہا او دے اعضاء دے خلاف گواہی دینا شروع ہو جاون گے۔ ان سارے کٹھے ہو کے کہیں گے آؤ حضرت آدم علیہ السلام کل چلیے تے جا کے عرض کریے اے ابو البشر، اللہ دی بارگاہ سفارش کرو کہ رب حساب کتاب دا سلسلہ جلدی شروع کرے۔ حضرت امام غزالی فرماتے ہیں کہ آدم علیہ السلام نے ڈھونڈ دیا 1000 سال لگ جائے گا، اللہ دے نبی آدم علیہ السلام نے ملاقات ہوئے گی تے ساری امتاں تے ساری بنی آدم عرض کرے گی حضور تسی اللہ دے او پیغمبر تے او نبی ہو کہ اللہ فرماتا خلقت بیدی، میں آدم نے اپنے ہتھاں نال بنایا، اللہ کریم نے تو ہنو ساری آدمیت بشریت دا باپ بنائے، تر اللہ دی بارگاہ سفارش تے کرو۔ پنجابی سیال کھوٹی زبان چ عرض کران تے آدم علیہ السلام فرمان گے کہ منوں تے اپنی پئی ہوئی ہے، حضور تو آنو کیوں
نبی ہو آپ فرماون گی کہ میں اللہ نے فرمایا سی ولا تقربا هذه الشجرہ اس درخت دے قریب بھی نہ جائی میں او دا پھل کھا لیا جی اللہ نے اج پوچھ لیا کیوں کھادا کی جواب دے گا میں نے اپنی پئی ہوئی ہے تو آدم علیہ السلام فرمان کہ اذهبوا الى غیری کسی اور والے جاؤ ہن سارے کہن گے کہ چلو انج کریے حضرت نوح علیہ السلام دی بارگاہ چ چلیے امام غزالی فرماتے ہیں حضرت آدم تو نوح تک پہنچ دیا 1000 سال پھر لگ جائے گا اے عریضہ حضرت نوح علیہ السلام دی بارگاہ پیش کیتا جائے گا کہ تسی آدم ثانی ہو اللہ دے بڑے برگزیدہ نبی ہو مستجاب الدعوات نبی ہو تے حضور ذرا اللہ دی بارگاہ سفارش تے کرو آپ نے فرمانا میں نے اپنی پئی ہوئی حضور تو آنو کیوں تو آپ فرمان گے کہ میرا ایک پتر جنہیں میرا کلمہ نہیں پڑھیا جدو طوفان نوح آیا تے پتر غوطے کھا رہا سی تو میں او دی سفارش اللہ دی بارگاہ چکی تھی تے اللہ نے فرمایا کہ اپنے کافر پتر دی سفارش نہ کریں تو جے اللہ نے اج پوچھ لیا کہ سفارش کیوں کی تھی تے کی جواب دے گا اور لوگ کہیں گے آؤ ابراہیم علیہ السلام کو چلیے الغرض ایک نبی کو لوگ جاون گے تے عیسیٰ علیہ السلام تک آ جاون گے ہر نبی تو بعد دوسرے نبی نو ڈھونڈ دیا 1000 سال گزر جائے گا گرامی قدر حضرات ہن عیسیٰ علیہ السلام نو آ کے سارے کہیں گے نبی اللہ ہن تسی کچھ کرو عیسیٰ فرمان کے میں نو اپنی پئی ہوئی ہے حضور سانو کہو نا کہ اذهبوا الى غیری کسی غیر والا جاؤ اج لوگ کہندے ہیں کہ اللہ کو ڈائریکٹ جانا چاہیے کسی نبی کسی ولی دے وسیلے دی لوڑ نہیں بھائی کوٹلی لوہاراں دے نوجوانوں ایتھے تے رب نظر نہیں آوندا تے اوتھے تے رب سامنے میں کوئی جاوے ڈائریکٹ کوئی جا کے وکھاوے ڈائریکٹ پر نبیاں کل بھی جا رہے تھے نبی بھی محشر دے میدان چ کہہ رہے کہ اذهبوا الى غیری کسی اور کل کسی غیر کل جاؤ اے بھی یوں بھی نہیں کہہ رہے کہ اللہ کل جاؤ کہہ رہے ہیں غیر کل جاؤ جڑا غیر خدا والا لوگوں نے سوال اٹھایا کہ غیر خدا دے بوئے تے جائیے شرک ہو جاتا ہے پر قیامت دے دن اللہ کو ڈائریکٹ کوئی نہیں جا رہا غیران دے بوئے جا رہے ہیں تے شرک بھی نہیں ہو رہا نوجوانوں جڑ ملے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دے قریب آمن گئے فرمان کے میں نہیں کہتا کسی غیر کھل جاؤ فرمان گیا میں تو دی بارگاہ لے چلنا جدی رب نے کدے موڑی نہیں نوجوانوں جڑ ویلے قرآن نے رنگ پیش فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ پروردگار نے فرمایا کسی دی ماں دے کم نہیں آوے گی کوئی باپ دے کم نہیں آوے گا کسی دا یار دے کم نہیں آوے گا فرمایا بھائی بھائیاں تو دوڑے جان گے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین پروردگار نے فرمایا یار یاراں دے دشمن بن جان گے الا المتقین فرمایا جڑے متقین نے او اس دن بھی یار ہون گے نوجوانوں عیسیٰ فرمان گیا او کملی والے کول چلنے آ سارے انبیاء اپنی امتاں نو لے کے نبی کریم دی بارگاہ چ آ جان گے کہ نبی بھی آکھن گے امتاں بھی عرض کرن گیاں اسی بھی سارے آقا دی بارگاہ چ عرض کران گے کہ نا نیر بگایا پن دیئے نہ دکھڑے سنایا پن دیئے نہ نیر بگایا پن دیئے نہ دکھڑے سنایا پن دیئے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیئے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیئے
میں نہیں آکھیا سبحان اللہ کو تے گل دے تسی بھی بڑے پکے ہو تسا بھی نہیں آکھے یہ تو انہوں پتہ میں نے سائیاں جا سکھائی ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو تے اپنا بھی تے انہیں اچھی فرماؤ کہ مدینے آواز جاؤ حضرت آمین فرمائے شاہ جی آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جا بولے سبحان اللہ اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی اللہ رب العزت نے ارشاد فرمایا عسا ان یبعثک ربک مقاما محمودا فرمایا محبوب ان قریب تو ہڈا رب تہانوں مقام محمود عطا فرمائے گا علماء نے فرمایا کہ مقام شفاعت ہی مقام محمود ہے اور اللہ نے اپنے محبوب نال کدی کو وعدہ ایسا نہیں کیتا جڑا رب پورا نہ کرے اللہ نے اپنے محبوب نے جڑا وعدہ فرمایا وہ اللہ نے پورا کر دیتا یعنی کہ اللہ نے حضور نے مقام محمود عطا فرمانا نہیں مقام محمود عطا فرما دیتا ہے ہن مقام محمود کی یہ میں آج آپ احباب دے گوش گزار کرنا ہے میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چ بیٹھا میں تانوں مقام شفاعت کیوں سناون لگا کہ بلال غنی صاحب دنیا تو پردہ کر کے گئے آج جڑے سنی ماما دے پتر نا اے تساں کدے غور ویکھو تہاڈی تے مسجد دا نام ہی المؤذن ہے نا اے جدوں صبح فجر دی اذان ویلے مؤذن اذان دے گا تے اذان دے بعد انہیں پتہ کی دعا کرنی ہے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرافعة وابعثه مقاما محمودا الذي وعدت وارزقنا شفاعته یوم القیامہ آیا اذان پڑھنے نماز انہیں جو پڑھنی ہے اذان پڑھ لئیے اذان تے نماز دے وچکار وہ پتہ کی پہ کہندہ وَبَعَثُهُ مَقَامًا مَحْمُودًا الَّذِي وَعَدْتَ وَارْزُقْنَا شَفَاعَتَهُ يَوْمَ الْقِيَامَةِ نیک کام ایک کر لیا ہے تو دوسرا کرن دی تیاری ہے اذان پڑھ لئیے تو نماز لگے پڑھن تردوان دے درمیان کی کہہ رہے کہ وَارْزُقْنَا شَفَاعَتَهُ يَوْمَ الْقِيَامَةِ ننو قیامت نو محمد دی شفاعت عطا کریں یہ مطلب ہے ماں دس کے بھیجیا پترا نہ تیری بخشش اذان نہ لونی ہے تے نہ نماز نہ لونی ہے بخشش محمد دی شفاعت نہ لونی ہے بخشش محمد دی شفاعت نہ لونی ہے مت کدرے اذان تے مان کر بویں مت کدرے نماز تے مان کر بویں تو بلال غنی صاحب رسول کریم دا عشق لے کے گئے تے سنیاں نو تے ماما سمجھایا یہ وے اتنا بخشش تے شفاعت محمد نہ لی ہونی ہے حضور دے صدقے ہی ہونی ہے تو گرامی قدر حضرات میں اس بار سے یہ موضوع شروع کیتا کون ہے دیوالی نے آکھنا ہے سارے جدو عرض کرنی ہے نا کملی والے ادھر کچھ کرے آجے ہن میرے نبی نے پتہ کی فرمانا حضور نے فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ میرے پیچھے پیچھے آسان کر کے عرض کرا اے گرمیاں دیاں چھٹیاں گزریاں نا سکول تو جدو سکول دیاں چھٹیاں ہو جاواں تے بچیاں نو نہ ٹیوشن دی فکر نہ سکول دی فکر بچے سارا دن کھیل دے رہندے نے مگر جو ہی مغرب دی اذان ہوے نا تے اندھیرا تھوڑا تھوڑا چھانا شروع ہو جائے تے بچے نو خیال آندا او ہو اج تے صبح دے گھر گئے ہی نہیں تے ابو نے تے بڑا مارنا ہے تے بچے سوچی پہ جاندے نے ہن کی کراں او اج کل دے بچے بھی سیانے نے او گھر نہیں نہ جاندے وہ یا چاچو دے گھر چلے جاندے نے تے یا اپنے ابو دے یار دے گھر چلے جاندے نے تے جا کے کہندے نے چاچو جی کدے اج چھڑاؤ نا آج ابو بڑا مارنا ہے تے آج چھوڑاؤ اگو نہیں میں کردہ چاچا تھوڑا ڈانڈ کے کبھی گا چل اگو نہ کری تے آج میں تینوں بچا لینا تے میرے پیچھے پیچھے آ جا تے تو اسی سبحان اللہ گھر جا کے بولے ہو میرے پیچھے پیچھے آ جا چاچا پھر بچے نو کانڈ دے پیچھے لے کے جاوے باپ ڈنڈا پکڑ کے غصے چ بیٹھا ہوئے تے باپ بچے بل ویکھ کے کہندا ادھر آ میں تیرا علاج کرا سارا دن کتھے گزارے آئی تے چاچا کانڈ پیچھے کر کے کہندا چل اج معاف کر دے اگوں اے نہیں کردا میں سمجھا لے آیا تے اج میرے ول ویکھ اج میں آیا نا اج میں آیا نا بلا تشبیہ کہہ رہا میرے نبی کانڈ پیچھے کر کے نا سارے نو تے رب نے کہنا سونے ذرا تسی سائیڈ تے ہوئے گناہ کر کے بڑے آئے میں انہاں نو نہیں چھڑنا تے میرے نبی کنڈ پیچھے کر کے کہنا اج میں سمجھا لے آیا اگوں نہیں کر دے تے اج میں آیا نا
اج میں آیا نا، اج میں آیا، اج میرے ول ویکھ، کون ہے دے والی کہنا میری کنڈ پیچھے آ جاؤ، ہور آسان نہ کراں۔ اللہ نے قرآن چ یار نو فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، فرمایا محبوبہ سوالی آوے تے جھڑک نہ ماری۔ تے ادھر مینوں تینوں رب نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اللہ فرمایا گناہ کر لو تے یار دے بوے آ جاؤ۔ ادھر یار نو آکھیا جے کوئی آ جائے تے جھڑک نہ ماری، سانو آکھیا جاؤ تے ادھر آکھیا جے آ جائے تے جھڑک نہ ماری۔ جے کوئی دنیا منگے دے دیویں، دین منگے دے دیویں، دولت منگے دے دیویں، سکون قلب منگے دے دیویں، کوئی جگ منگے دے دیویں تے کوئی رب منگے ید اللہ فوق ایدیہم، انہوں رب بھی دے دیویں، انہوں رب دے دیویں۔ کملی والے پھر تاریخ پڑھ کے دیکھ لو کدے کسی سوالی نو جھڑک نہیں ماری۔ کوٹلی لوہارا والے ہو وہ کیسا منظر ہوئے گا جدو قیامت نو کملی والے سارے گناہگار کٹھے لے کے خدا دے عرش دے نیچے جا کے سجدہ کرنا ہے تے رو کے میرے آقا نے عرض کرنی ہے تو منو آکھیا سی سوالی آواں تے جھڑک نہ ماری، میں نہیں ماری، اج میں بھی لے کے آیا تے تو بھی جھڑک نہ ماری، آج ماں بھی لے کے آیا، آج تو بھی جھڑک نہ ماری۔ وہ کیسا حسین منظر ہوئے گا میری ملت نوجوانوں، میرے کملی والے کہنا میرے پیچھے پیچھے آ جاؤ۔ میرا دل کردہ میں ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دینا بھائی، بے مرشد نال تے میں کدے بولیا نہیں، جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ۔ ہاتھ چاہ کے نوجوان بچے سارے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ عربان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی کہنا بھارا اونال شفاعت اس سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں حد بے حد درود نبی دیں جیدائے عید پسارا ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا۔ چوہدری صاحب تواڈے چیئرمین صاحب تشریف فرمان نے تسی انہاں نو نال لے کے تے علاقے دے تھانے دار کول پورے پنڈ والے ٹر جو یقیناً جاندے رہتے۔ ایڈوکیٹ صاحب بھی میرے بائیں جانا بیٹھے تھے، تسی جا کے تھانے دار نو کہو اے ساڑے آنکھیں ایک قاتل چھڑ دے، چھوڑے گا؟ تسی آنکھوں ہے راتی ڈاکو پکڑے آتے چھوڑ دے، اج کل تے سی سی ڈی والے ویسے نہیں چھڑ رہے، چھوڑ دے گا؟ چیئرمین صاحب تے ہو رہے چھوڑا لین پر ساڑے آنکھیں نہیں چھوڑتا۔ یہ مطلب ہے سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے، او دے پھر صدقے نہ جاواں جنہیں رب تو سارے ہی چھوڑا لینا ہے۔ اور نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو، بھائی چھوٹ سی عالم سارا ہو تے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ اے ہن معافت تو اٹھ کے باہر جاؤ گے نا، رستے جو ویکھو کو فروٹ والی ریڈی کو دکان اتھے دو گڑیاں کھلو کے ویکھو بلا کو کہا کہ انجدہ بھی آندہ ہے جڑا دکاندار نو کہوے پیسے پورے لے لو تو تہاڈی دکان تے جڑا گلیا گلیا فروٹ او مینوں دے دیو، دے گا کوئی آوے گا اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے ہاں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے۔ یار تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے، او دی رحمت تو صدقے نہ جاواں جنہیں تیرے میرے ورگے سارے گلے ساڑے چوری پا لینے۔ آکھیا گندے مندے منوں دے دے، میں کرم دی نگاہ کر کے انہاں نو انجدہ بنا دے گا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرنگے۔ تو عرض کر ریاض میرے نبی فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ، انہیں پیچھے پیچھے کیے اور آسان کر دے وہاں وہ کوئی آجڑی بکریاں پہچارے نا تے اثر دی نماز دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی
بکری اجڑ چو بچھڑ گئی تے پیچھے بھگیاڑ لگیا، پیچھے بھگیاڑ بھی دوڑیا تے بکری ڈردی ڈردی دور چلی گئی۔ اچانک بکری نے کو اونچی جگہ تو چھلانگ لگائی، نیچے دلدل سی، بکری دلدل چو پھنس گئی، پیچھے بھگیاڑ نے بھی چھلانگ لگائی تے وہ بھی دلدل چو پھنس گیا۔ تے بھگیاڑ روے تے بکری ہسے، بھگیاڑ روے تے بکری ہسے۔ بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیاں، ڈب کے تو بھی مر چلی ہیں، میں رونا تو کیوں ہس رہی ہیں؟ بکری کہنے لگی او سورج وال ویکھ۔ بھگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا اثر دا ویلا، دیگر دا ویلا ہو گیا، سورج ڈب رہا، شام ہون لگی، ایدے جو ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا، شامہ پہ جانیاں نے، میرے مالک نے بکریاں چار کے کر جانا ہے، انہیں باڑے چھ جا کے بکریاں گننیاں انہیں وچ میں نہیں ہونا، میرے مالک نو میریاں فکرہ لگ جانیاں نے، انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے، انہیں میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے، پہ میں حسنیاں تیرا کی بنے گا، تیرا تے مالک کوئی نہیں۔ کوٹلی لوارا والے پتہ چل گیا، پیچھے سائیں جو دے آن بچانے آئی جانے، آئی جاندے نے بچا من، آئی جاندے نے سائیں جوندے ہون، لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے۔ بھائی اچھا بولو سبحان اللہ۔ عارف کھڑی رحمت اللہ علیہ میاں صاحب فرما دینا مالی باغ دی، بھائی مالی باغ دی اے راکھی کردہ پھل کچے آن یا پکے پیر مریداں تے سر تے رہن دے آئے ان نجتوں ہون گے سچے۔ کوٹلی لوارا جڑا شہر ہے اے تے پچال کوٹ دا پڑھیا لکھا شہر ہے، کو نوجوانوں ایک خیال ہی نہ ہے آسی صاحب تو سب بگیاڑ تے بکری دی گل سنا دیتی تے میں قرآن نہ پڑھائے دیتے بھئی گل پکی ہو جائے نا۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو لے کے نا تے زلیخا جدو 7ویں کوٹلی چ گئی، پڑھو سورہ یوسف، 7 دروازے تے 7 تالے، آخری کمرے دے اندر زلیخا تے یوسف آئے نا تے زلیخا نے انج کر کے اپنا دوپٹہ اتار کے سٹیا تے اتھے ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام ویکھ کے فرمان لگی زلیخا یہ بت دے چہرے تے پردہ کیوں دیتا ہی؟ کہنے لگی یہ میرا خدا ہے، میرا معبود ہے، میں دی عبادت کرنی ہاں، میں گناہ کرن لگی ہاں، اس واسطے میں اپنے رب دے چہرے تے پردہ کیتا ہے کہ میرا رب میں گناہ کردہ نہ ویکھے۔ تو یوسف فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے، میرا رب پیا ویکھدا ہے۔ ہن زلیخا اللہ دے نبی دے قریب آئی، وغلقت الابواب وقالت حیت لک، قریب آکے نا تے کہنے لگی وقالت حیت لک وے یوسف جلدی کر، وقت دی ملکہ ہوئے، زمانے دی سب تو خوبصورت عورت ہوئے تے خوبصورت ترین زمانے دا مرد ہوئے، 7ویں کوٹھڑی ہوئے، 7 تالے لگے ہون، دیکھن والا بھی کوئی نہ ہوئے تے عورت دوپٹہ اتار کے کہے وقالت حیت لک وے یوسف جلدی کر۔ اس یوسف دی پکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ یہ دا مطلب نیک او نہیں ہوندہ جڑا محفل چ نیک ہوئے، نیک او ہوندہ جڑا تنہائی چ نیک ہوئے، او ہوندہ نیک۔ ان اللہ دے نبی دے یوسف دے زلیخا قریب آئی، اگے قرآن نے رنگ کی پیش کیتا، پڑھا قرآن، تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی یار، مسجد گونج جائے ایڈا اچھا بولو سبحان اللہ۔ گلا خراب ہوئے صبح لوگ پوچھن گلے نو کی ہویا، اکھی کمری والے دیاں شانہ بیان ہو دیاں سن، میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رجاء فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ان رأىٰ برہان ربی، یہ یوسف اللہ دی دلیل نہ بیخ دے، وہ دلیل کی ہے کہ
جڑ ویلے زلیخا یوسف دے قریب ہی آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا آپ نو دیوار چاپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب نظری آئے انہاں اپنے دنداں دے نیچے انگلی دبائی ہے فرما دینے یوسف پترا دوڑ جا پترا نبیاں دوڑ جا گناہ نہ کری نبیاں دی فرشتے چوں نکل جائے گا یوسف مصر دی کوٹھڑی دے اندر نے یعقوب کنان دے اندر نے اور سامنے آ کے فرمانے نے دوڑ جا اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دی تھی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلیا سائیں جوندے آن بچانے آ جاندے ستویں کوٹھڑی چ یوسف ہے مصر دے اندر یعقوب کنان بیٹھے پر سائیں آ گیا تے فرمایا دوڑ جا اے اور آسان کر دے وہاں ایتھے بار تالا لگا کے تے تانوں آکھیا دوڑ جاؤ کوئی سیانا بندہ دروازے وال نہیں دوڑے گا کیوں انہوں پتہ تالا لگے پر جدو سائیاں فرمایا نا یوسف دوڑ جا 7 دروازے نے 7 تالے پر یوسف دروازے والی دوڑے پتہ کیوں اب بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے پر جدو ماں اچھالے تے بچہ حسد ہے حالوں بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی پر لوگاں باری بچہ روندہ ہے تے ماں باری حسد ہے کیوں بچے نو اپنی ماں تے یقین ہوندہ ہے کہ میری امی نے میں نو ڈگن نہیں دینا یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا وہ دروازے والی دوڑے تے تالے بھی ٹوٹ دے جا رہے تے سائیاں جب مان رکھیا کہ دروازے کھل دے جا رہے میری ملت نوجوانوں جب یوسف علیہ السلام باہر آئے نا تے بار عزیز مصر کھڑا انہیں جدو اپنی بیوی تے یوسف نے ایک دروازے چو نکل دا ویکھیا تے انہیں شک دی نگاہ نال ویکھیا تے زلیخا نے یوسف علیہ اشارہ کیتا حضرت یوسف نے ویکھیا کہ الزام تے میرے تے لگے قریب پنگھوڑے چک بچہ سی تے بچہ جب بولدا نہیں سی پنگھوڑے دے اندر حضرت یوسف نے اشارہ کر کے فرمایا بچہ بول تے میری گواہی دے بچے نے گواہی دی تھی کہ یوسف سچے نے زلیخا جھوٹی ہے اے پھر کدے عرض کرانگا مگر جب یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے نا تو مصر شکہت پہ آتے لوگاں آپ نے اعلان کیتا آؤ جنہوں غلہ چاہی دا آکے دربار وچوں تے شاہی خزانے چو لے جائے لوگ غلہ لے کے جا رہے آ رہے جا رہے آ رہے جا رہے ایک نوجوان آیا تو انہیں عرض کی تھی حضور آج جڑا غلہ میں نو دیتے نا ادھر میرا گزارا نہیں ہونا میری فیملی بڑی ہے برادری بڑی ہے غلہ تھوڑا ہے آپ نے فرمایا بھائی میں حصے دے مطابق دے رہا میں کسی نو زیادہ نہیں دے سکتا اس نوجوان نے عرض کی تھی حضور میں تو انہوں ایک گل سناواں وہ گل سن کے تساں میں نو میری مرضی دا دینا ہے فرمایا سناؤ انہیں عرض کی تھی یاد ہے جو زلیخا جدو تو انہوں 7ویں کوٹھڑی چلے گئی فرمایا یاد ہے تے یاد ہے جدو باہر نکلے سو تے ایک بچے نو اشارہ کر کے آکھا سے میری گواہی دے تو بچہ پنگوڑے چو بولیا سی تو انہیں تواڈی گواہی دیتی فرمایا یاد ہے کہنے لگا او بچہ میں ہی ہاں او بچہ میں ہی ہاں اللہ دے نبی ایڈا خوش ہوئے کہ آپ نے اعلان کیتا خزانے دے بوئے کھول دیو جو اے مانگدہ انہوں ایدی مرضی دا دے دیو ایدی مرضی دا دیو وہ لے کے ٹر گیا کہ رب نے فرمایا یوسف جڑا تیریاں گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے پر جڑا میریاں گواہیاں دے وے انہوں پھر میں اپنی مرضی دا دے انہوں میں اپنی مرضی دا کرنا تو گرامی قدر حضرات سائیں جوندے ہوں تے بچانا آئی جاندے نے ایک باری پھر چکر لگوا لیا تو انہوں پیرے باہو دے دربار دا آربان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی باغن چھٹے آئے دیوے چیٹاؤں بچ ذرہ میلنا رکھے آئے اسے کماتے میرا مرشد ویسے میں نو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ بسے
سہ قوماں تے سہ قوماں تے میرا مرشد وسے پر مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے او سائیں باہو جڑا لونوں دے وچ وسے میرے آقا نے فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ ساری انسانیت مخلوقات نو لے کے نا اعلیٰ حضرت فرماتے نے انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا وہ جتھے نبی بھی محمد دا وسیلہ ڈھونڈ دیو من گرامی قدر حضرات قرآن مجید دا مطالعہ کرو نا تو قرآن مجید جب بار بار آؤں ہے یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو یہ تقریباً قرآن مجید 86 مرتبہ حضرت امام جلال الدین سیوطی ارشاد فرماتے ہیں کہ پچھلے نبیاں نو جو اللہ پکاردہ سی تے یا ایوہ الذین آمنو کہندہ سی اور پچھلی امتاں نو جو اللہ پکاردہ سی تو انہوں نے یا ایوہ المساکین کہندہ سی قرآن مجید کی دیکھ لو نا انہوں نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم انہوں نے کہا او بنی اسرائیل تے سانو پتہ کیا کہا یا ایوہ الذین آمنو کڈا سونا لقب ہے اعلیٰ حضرت فرماتے ہیں کہ قیامت نو انجی جی میں دنیا تے سانو علیحدہ لقب ہے نا قیامت نو آدم دی امت ہونی ہے تے حساب کتاب شروع ہونا ہے نا تے آواز ہونی ہے یا امت آدم آؤ تے اپنا حساب دیو یا امت ابراہیم آؤ تے اپنا حساب دیو یا امت موسیٰ آؤ اپنا حساب دیو یا امت عیسیٰ آؤ اپنا حساب دیو ہر امت نو او دے نبی دے نام نال پکاریا جانا ہے پر جدو کملی والے دے غلامہ دی واری ہونی ہے نا تے معاشر دے میدان چ آواز ہونی ہے یا اولیائی او میرے یارو آؤ حساب دیو سچی دسیو جڑا ہووے یار او دے نال حساب کا دے کرنے ہیں او دے نال کا دے حساب کرنے جڑا ہووے یار یارہ نال حساب تے نہیں نہ کری دے او یارہ نال حساب تے نہیں نہ کری دے او یا اولیائی کہہ کے دس دیتا جانا ہے کہ تساں فکر نہیں کرنی تساں نہیں فکر کرنی اساں تو آڑے کل کو حساب تے نہیں نہ لینے تساں میرے یار دے ہو میرے آقا نے جا کے خدا دے عرش دے نیچے سجدہ کرنا ہے تے میرے آقا دیگا ظلفاں کھل جانی آنے میرے آقا علیہ السلام نے جدو رونا نہ تے اللہ کریم نے فرمانا محبوب کدھر آئے ہو میرے آقا علیہ السلام نے رو کے عرض کرنی ہے ایک گناہ بڑے کر کے آئے تو تسی اج جلال چ بڑے ہو اللہ فرمانا ارفع رأسک میرے محبوبہ سر اٹھا وشفا تو شفا یہ پنجابی دا سادہ جا ترجمہ کران تے اللہ فرمانا سر چک محبوبہ جیویں آکھیں گا اوہیں کر لو آج جیویں آکھو گے اوہیں کر لواں گے میں درانگے جو پیش کریا کرنا واؤں گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے اور سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اصرار کریں گے اللہ فرمائے گا کملی والے کیوں رونا ہے کملی والے کہیں گے تو بھی جلالے چھے وہ بھی گناہ کر کے آئے نے اللہ فرمائے گا کملی والے تو فکر نہ کر اللہ کہے گا سونیا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تواڈے بیڑیاں نو اللہ سلامت رکھے تسی یہ کوٹلی لوہاراں دیاں گلیاں جو پھرو گے نا تے کسے دے دروازے تے نیم پلیٹ لکھی ہوے گی چیما ہاؤس کسے دے چٹھا ہاؤس کسے دے جٹ ہاؤس بٹ ہاؤس ملک ہاؤس چودھری ہاؤس اوان ہاؤس لکھیا ہوے گا نا لکھنا بھی چاہیے یہ دا مطلب ہے کہ او جڑی نیم پلیٹ لکھی جاندی ہے نا او نیم پلیٹ دس دیئے کہ گھر دا مالک کون ہے نالے اگلیاں نسلوں نو پتہ لگ جائے کہ گھر کنے بنایا سی او نیم پلیٹ دس رہی
جنہ ویکھیا انہوں نے پتہ ہے، جنہ نہیں ویکھیا انہوں نے رب نصیب کرے۔ جدو باب السلام جو کملی والے دی بارگاہ چ سلام عرض کرن جائیے نا مدینے تے رستے وچ جدو او ریاض الجنہ دا دروازہ ہوندا نا میرے نبی دے حجرے دا دروازہ، او دے اتے سونے دے نال ایک موٹے لفظاں چ میرے نبی دی حدیث پاک لکھی ہے۔ میرے نبی دی حدیث پاک لکھے شفاعتی لأہل الکبائر من امتی۔ ساڑھے بوئے تے لکھے ہوندہ چیمہ چٹھا جٹ بٹ ملک اوان ہاؤس، پر میرے نبی دے بوئے تے لکھے کہ میری شفاعت میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے وہ شفاعت ہے ہی گناہگاراں واسطے، شفاعت ہے ہی گناہگاراں واسطے۔ رات نو سون لگیا کدے کدے مدینے بل منہ کر کے عرض کریا کرو مدینے دیا تاجدارا تیری شفاعت وڈے گناہگاراں واسطے بے تے میرے نالو وڈا گناہگار ہی کوئی نہیں۔ قیامت نو جدو اشارہ کرو تے ایک اشارہ میرے وال بھی کر دے آجے، کملی والے ایک اشارہ میرے وال بھی کرے آجے۔ ایک دن مدینے دیا عورتاں میرے نبی دی بارگاہ چاہیاں تے آ کے عرض کر دیا نہیں یا رسول اللہ اے دین مرداں واسطے ہی آیا ہے۔ حضور نے فرمایا کیوں؟ عورتاں نے شکایت عرض کی تھی تے عرض کی تھی یا رسول اللہ تو اڈے زیارت کرن تے مرد، نماز تو اڈے پیچھے پڑھن تے مرد، خطبہ سنن تے مرد، جہاد تے جاون تے مرد، تے یا رسول اللہ اسی عورتاں گھر دے کام کرن دنیا تے آئیاں، سانو دین کون سکھائے گا؟ نبی پاک نے مسکرا کے فرمایا چلو میں تو انو بھی دین سکھاواں گا۔ حضور نے فرمایا انج کرو ہفتے چ ایک دن عائشہ دے حجرے چ آ جایا کرو، میں محمد تو انو دین سکھایا کراں گا۔ عورتاں نے اما عائشہ دے حجرے چ آ جانا۔ کوٹلی لواراں والے کیسا منظر ہوئے گا؟ حجرہ ہوئے اما عائشہ دا، گلی ہوئے مدینے دی، تے اما عائشہ دے حجرے دے اندر عورتاں دی ہوئے محفل میلاد تے خصوصی خطاب ہوئے کملی والے دا۔ میرے نبی خطبہ دینا عورتاں نو خطاب کرنا جتھے کملی والا خطاب کرے، ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ وداعیا الی اللہ دیا عظمتاں والا میرا نبی۔ یاد رکھو ہر نبی خطیب سی۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام ایک دن تقریر کر رہے تھے، پردے چ کدھر عورتاں دا انتظام سی۔ ہورے کیویں دی عیسیٰ نے تقریر کیتی تے کمائی بول کے کہنے لگی مریم تیرے تو صدقے جاواں جنہیں ایڈا سونا پتر جنم دیتا جڑا ایڈی سونی تقریر کر دے۔ عیسیٰ علیہ السلام فرمان لگے اماں میری تقریر سن کے میری ماں تو باری پہ جانے ہیں تو کدے کملی والے دی تقریر سن لویں تے محمد دی ماں تو دو جہاں ہی وار کے سٹ دیں۔ خطاب ہی کملی والا کرے۔ ایک دن نبی کریم نے عورتوں کو خطاب کیتا فرما سنو مدینے دی عورتوں، جس عورت دے 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نال قیامت نو ماں پہ جنت وچ جاون گے۔ ایک عورت اٹھ کے کھلو گئی تے عرض کر دی یا رسول اللہ جی 2 چلے جان۔ حضور نے فرمایا چلو او بھی جنتی۔ ایک عورت اٹھ کے کھلو گئی تے کہنے لگی یا رسول اللہ جی 1 جاوے۔ رحمت عالم نے فرمایا او بھی جنتی۔ بلکہ نبی کریم دی حدیث پاک دا مفہوم فرمایا جڑا کچا بچہ ماں دی شکم چ فوت ہو جائے، فرمایا او بچہ اپنے ماں باپ نو قیامت نو اپنے ناڑو نال بن کے کھچ کے جنت لے کے جاوے گا۔ کوٹلی لواراں والے سچی دسیو دنیا دار دا پتر شفاعت کر سکدا ہے تے آمینہ دا پتر نہیں کر سکدا۔ ہن عورتاں تے بڑیاں خوش خوش چلیاں گئیاں۔ کون ہے تے بڑی تھوڑی دیر دے بعد حجرے دی اندر آئے، اما عائشہ نو کرے بے کے پیاں روندیاں نے، ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں۔ میرے آقا قریب آگے فرمایا شرونی کیوں ہے؟ عرض کر دیا نے کملی والی جدے 3 ٹر جن جنتی ہے، جدے 2 ٹر جن جنتی ہے، جدہ 1 ٹر جے جنتی ہے، کملی والی جدہ ہوئی کوئی نہ۔ میرے آقا دیا کجے اتھرو آگئے رو کے فرمایا شرونا جدہ کوئی نہ ہوئے ادھا میں جو بن کے آگیا۔ فرمایا تھا شافی میں بن کے آگیا۔ میرے نبی جدو سجدے چرونا تے ظلفاں کھلنی ہے نا، اتے حضرت علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ بڑی محبت شاہ جی ایک بات لکھی۔ آپ فرماتے ہیں کہ دن جبریل میرے نبی کو بیٹھے تے میرے آقا علیہ السلام نے جبریل نے فرمایا جبریل اپنی کوئی شان ہی سنا۔
جبریل نے عرض کی تھی کملی والے اللہ نے میرے جسم 70 پر بنائے نے، جڑا میرا سب تو چھوٹا پر ہے نا، چھوٹا پر میں او کھول دے وہاں تے پوری کائنات میرے پردے سائے تھلے آ جاندی ہے۔ علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، آپ فرماتے ہیں اللہ نے جبریل نے محمد عربی دی خدمت لی پیدا کیتا ہویا ہے۔ اور رب جن زمین تے آسمان دے سارے جنات تے انساناں نو اپنی عبادت لی پیدا کیتا نا، اس رب نے جبریل نو محمد دی خدمت لی پیدا کیتا ہے۔ جبریل عرض کی پر کھول دے وہاں تے ساری کائنات میرے پر دے سائے تھلے آؤ دیئے، جبریل تے ٹر گئے، پر کملی والے اداس بیٹھے۔ اللہ فرمایا کملی والے کیوں اداس ہو؟ فرمایا اے میرے قدم چومد ہے، تے او پر کھولے تے پوری کائنات پر دے سائے تھلے آؤ دیئے، تے ایدے مقابلے چ منوں کی دیتا جے؟ اللہ فرمایا سونے ہوتے تیرا خادم ہے، او پر کھولے تے کائنات پر سالے تھلے آؤ دیئے نا، فرمایا جدو قیامت نو کوئی سایہ نہیں نہ ہونا تو ظلف دا ایک وال کھول دے میں تیرے وال دے سائے تھلے گناہگار کھڑے کر کے معاف کر دے مولا، میں سارے گناہگار تیری ظلف دے سائے تھلے کھڑے کر کے معاف کرانگا۔ میری ملت دے نوجوانوں حضور دیاں ظلفاں کھل جانیاں نے، سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی ظلفیں، امت کی بخشش کا اصرار کریں گے۔ اللہ فرمانا تو رونا تے محبوبہ انج کر لینے جڑے تیرے نے نا، جیڑے تیرے نے انہاں نو دوزخ چکڑ کے تے جنت چلے جاؤ۔ ہن ایتھے میں تانوں اعلیٰ حضرت دا رنگ پیش کرن لگا۔ اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے ہیں میرے کملی والے جدو دوزخ دے کنارے ہونا ہے، میں نے سچی دسے ہو او دوزخ جو دوزخ ہی رہ جانی ہے جتھے کملی والے آ جانا ہے۔ میرے نبی دوزخ دے کنارے کھلو کے نا تے اے اس طرح کر کے اشارہ کر کے کہنا تو کوٹلی لوانا دی جامعہ مسجد الموزن چ آیا ہے، انہیں کہنا جی، فرمانا چل جنت، تو درود و سلام پڑھتا سائیں جی یا رسول اللہ چل جنت ہے۔ بلال غنی تو میرے میلاد مناؤں دا سائیں جی یا رسول اللہ ساری زندگی، فرمایا چل جنت ہے۔ فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی، تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، جو دن کو کہہ دیا شب، جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا، تو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی۔ نہ تیرے اشارے تو صدقے جاواں، فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی۔ میرے نبی یہ اینج اشارہ ہی کرنا ہے، اشارہ ہی کرنا ہے کہ او جڑا دوزخی سی نا انہیں جنتی ہو جانا ہے۔ اور اعلیٰ حضرت ایتھے بڑی مٹھی جی گل لکھی، آپ فرماتے ہیں چونکہ شفاعت گناہگاراں واسطے جدو کمری والے اشارہ کر کے تے گناہگاراں دوزخ چوں کڈ کے جنت والے بھیجنا نا تے راہ وچ نیک کھلوتے ہون گے جنہاں گناہ کدے کیتا ہی نہیں، انہاں نیکاں نے ویکھنا ہے۔ اج کملی والا گناہگاراں نال بڑا پیار کری جاندا ہے تے ہووے نا تے اسی بھی پیار نہ لئیے تے انہاں کول تے گناہ ہی کوئی نہیں۔ ان نیکاں نے گناہگاراں نو پھڑ پھڑ کے کہنا یار ایک دو گناہ ادھارا دیویں میں بھی محمد دی شفاعت لینے دو چار گناہ ادھارے دے میں بھی محمد دی شفاعت لینی ہے۔ اعلیٰ حضرت فرماتے ہیں اتھے نیکاں نے گناہ کانا کو ادھار گناہ مگنے نے کو گناہ دے دیو میں بھی محمد دی شفاعت لینی ہے۔ کیوں؟ شفاعت ہے ہی گناہ گاراں واسطے تے شفاعت تے مزہ ہی ایسا ہوئے گا۔ میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دیکھ دن صحابی آئے گل سناواں فرید دی تسی عجب ہی نہیں بولے سبحان اللہ۔ چلو میں انجھے کر لینا میرے بابا جی تاجدار چورہ شریف حضور یوسف المشاہد فرماتے ہیں اسی حج کرنا گئے تھے پاکستان دی ایک وڈیری جی پینڈو جی سادہ جی مائی ساڑھے نہ حج کرن چلی گئی۔ آپ فرماتے ہیں جدو اسی طواف کعبہ کر رہے نا تے مائی ساڑھے نہ طواف کرے تے کعبے دا چکر لگا کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے مائی اس طرح استعلام کرے تے نالے استعلام کرے تے نالے کعبے والوے کے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا۔ پھر چکر لگا کے آوے حجر اسود دے سامنے انج کر کے چمکے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا۔ پھر چکر لگا کے آوے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا۔ آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا ہو گئے نا تے اسا مائی نو کھلار کے پوچھیا اماں ایڈی دورو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے کھلو کے انہوں دھمکیاں لائی جانی ہیں تے نہ بخشے تے کی کر لیں گی تے مائی رون لگ پئی تے رو کے کعبے والوے کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پی رب نو کہنی ہاں اتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے نہیں تے میں مدینے ٹر جانا ہے۔
اتھے تے وعدہ کیتا ہی نا بلو انہم اذ ظلموا انفسہم جاؤک جڑے تیرے بوے آگے کملی والے اساں کوئی انہاں دے گناہ تے نہیں نہ ویکھنا ہے اساں تے مائیا پھر تیرے چہرے والی ویکھنا ہے تو میری ملت دے نوجوانوں اے او دارے جتھے سارے گناہگاراں دی بخشش ہو جاندی اے او دارے جتھے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاماں دیاں موجاں ہی لگ جاندیاں میں دینا جا پڑیا کرنا کہ رب دا گناہگار جے کر لے آئے نبی نو یاد رب دا گناہگار جے کر لے آئے نبی نو یاد اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے آئے حضور دی میں چھڑا دواں رحمت کبے آئے حضور دی میں چھڑا دواں بھائی رحمت کبے آئے حضور دی میں چھڑا دواں جڑا سوال تو آڑے تے میرے ذہن چاہت میں لے آ رہا ہے وہ صحابہ دے ذہن چ بھی آیا سی ایک دن حضرت انس بن مالک نے عرض کی تھی یا رسول اللہ ایڈا وڈا معاشر دا میدان ہونا ہے تینی خلقت ہونی ہے تے یا رسول اللہ میں تو انو کیویں ڈھونڈاں گا کتھے ملو گے ہن میرے نبی نے حضرت انس نو پتہ کی فرما حضور نے فرمایا انج کری جو میں نو ڈھونڈنا ہوئے نا او جتھے پل صراط ہوئے گا نا اوتھے آ جائے یا رسول اللہ کی کر دے ہوگے فرمایا جڑا کوئی غلام ڈول جائے گا نا انہوں پکڑ کے نا پار لگاندہ ہوگا انہوں نے عرض کی تھی یا رسول اللہ جی اتھے بھی نہ ملے حضور نے فرمایا پھر انج کریں او جتھے میزان تے عمل تولے جاندے ہونگے نا اتھے آ جائیں اتھے جڑے میرے غلام دے ذرا نیکیاں گھاٹ تے گناہ زیادہ ہوگے نا تے میں انہوں نے نیکیاں والا پلڑا ذرا بھاری کراندہ ہوگا عرض کی تھی جی اتھے بھی نہ ملے فرمایا پھر حوض کوثر آ جائیں اتھے میں پیالے بار بار کے غلامانوں حوض کوثر دا جام پلاندہ ہوں گا یہ مطلب ہے کہ کملی والے قیامت نو ایک جگہ نہیں ہونے میں انج کہنا کہ ادھر آواز آؤں دی ہوئے گی یا رسول اللہ میں دیکھے چلے آجے میرے نبی دوڑ کے ادھر جانا ہے ادھر آواز آؤں یا رسول اللہ میرا گناہوں دا پلڑا پاری ہو گیا میرے نبی دوڑ کے ادھر جانا ہے ادھر آواز آنی ہے یا رسول اللہ میں پیاسا ہی مر چلے آجے میرے نبی دوڑ کے ادھر جانا ہے اور نبی دی میلادیاں محفلہ کران والے ہو بدم حفیظ صاحب والے ہو پتہ چلیا اتھے ہی محمد محمد نہیں پئی ہوندی اتھے بھی ہر پاسے محمد محمد ہی پئی ہوندی اتھے بھی ہر پاسے محمد محمد ہوندی ہونی ہے اتھے کملی والے آقا علیہ السلام دے غلامہ دی ایسیاں موجاں لگنیاں آسان کراں یار تسی نہیں بول دے سبحان اللہ یا تے مست ہو گئے ہو تے شیخ سادی فرما دے کہ اونٹ مستے آوے تے ایک من دی بجائے دو من پار چک دے مستے کی بولی جو سبحان اللہ نبی کریم علیہ السلام نے فرمایا میں اس آخری گناہگار نو جاننا جنہیں دوزخ چو نکل کے جنت چو جانے اتھے سبحان اللہ کہنی سی حضور نے فرمایا میں اس آخری گناہگار نو بھی جاننا جنہیں دوزخ چو نکل کے جنت وال جانا حضور نے فرمایا وہ اپنے لتاں گسیٹ دا دوزخ چو نکلے گا تے جنت وال جائے گا انہیں جنت دے دروازے چ جا کے انج کر کے اندر ویکھنا تے اندر جنتی موجاں کر دے ہونگے تے انہیں اللہ وال ویکھنا جی عرشاں وال تے انہیں کہنا جی ایتھے تے جگہ کوئی نہیں ایتھے تے جگہ کوئی نہیں اللہ فرمائے گا تینوں کی نہیں کچھ آئی دی وہ کہے گا تھوڑی جی کدرے دے دیو جگہ میں بھی جنت چ چلا جا اللہ فرمائے گا سن جتنی زمین تے آسمان سی نا جنت چ اتنی جگہ تیری یہ آخری دا حال ہے جڑا آخری ہے اللہ فرمائے گا جتنی زمین تے آسمان ہے نا اتنی جگہ جنت چ تیری حضور نے فرمایا وہ آکھے گا یا اللہ ایڈا وڈا رب ہو کے مذاق کرنا اتھے تے جگہ کوئی مذاق کرنا علماء تشریف فرمانے اے رابی نے جدو حدیث بیان کی تھی یہ تھی آکے او بھی مسکرا پہ تے بیلیاں پوچھا حضور مسکرائے کیوں
فرمایا جدو حضور نے دسیا سی تے اتھے حضور بھی مسکرائے سن تے اساں پوچھا یا رسول اللہ مسکرائے کیوں ہو تے حضور نے فرمایا جدو انہیں رب نو کہنا نا مذاق کرنا ہے تو ادو رب دی قدرت بھی مسکرا پہنا ادو رب دی قدرت مسکرا پہنا یہ مطلب ہے حضرت میں نے یہ سمجھ آئی کہ کملی والے نو پتہ جنتی کیڑا ہے دوزخی کیڑا ہے. آؤ اگلی گل کریے. حضرت زید صبح صبح نبی پاک دے صحابی آئے تھے. نبی پاک نے فرمایا کیف اصبحتا, حضور نے فرمایا جو سویر کیویں کیتی, یعنی تیرا کی حال ہے. مرشد جڑے ہوندے نا او حال ظاہری نہیں پوچھ دے, باطن دا پوچھ دے نے کہ دس اندر دا کی حال ہے. میرے نبی نے فرمایا کیف اصبحتا, فرمایا صبح کیویں کیتی, تیرا حال کی ہے. ان حضرت زید پتہ کی کہنے لگے, او جڑے ہر ویلے نبوت دی بارگاہ وچ بیٹھن والے جنہاں دا تزکیہ نفس میرے نبی نے کیتا سی, جنہاں نو ویزکی حمدیاں شاناں والے پاک کیتا سی, اس نبی دے صحابی نے پاکیزگی دا ذکر کیتا. انہیں عرض کیتی یا رسول اللہ اس ویلے جنت بھی میرے سامنے تے دوزخ بھی میرے سامنے. اے مدینے دے تاجدارا, او ویکھو جنتی جنت چ جا رہے تے دوزخی دوزخ چ جا رہے, تے جے اجازت دیو تے میں دس دیواں جنتی کیڑا ہے تے دوزخی کیڑا ہے. اے انج کر کے نا میرے نبی نے انج کر کے حضور نے اس ویلے اپنے ہونٹاں نو اس طرح دبا کے تے حضور نے فرمایا کیوں جڑے محرم راز حقیقت آندے اور راز حقیقت کھول دے نہیں, جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں. اخفاء الاسرار من الابرار, یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے. کون ہے دیوالی نے اپنے ہونٹا نو اپنے لبا نو اس طرح کر کے دندہ دے نیچے کر کے صحابی نو فرمایا نا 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 دسی دوزخی کڑا تے جنتی کڑا نا دسی. حضور نے فرمایا نا, صحابی چپ کر گئے. اے دا مطلب ہے نبی نو بھی پتہ جنتی کڑا دوزخی کڑا ہے, صحابی نو بھی پتہ جنتی کڑا دوزخی کڑا ہے, تے رب نو تے اگے ہی پتہ جنتی کڑا دوزخی کڑا ہے. تے جے رب نو اگے ہی پتہ, نبی نو پتہ, صحابی نو پتہ جنتی تے دوزخی کڑا ہے, تے رب نے قیامت دا دن کیوں رکھیا ہے؟ پتہ تے ہے آ جنتی آ دوزخی, آ جنتی آ دوزخی. تے ادھر بندہ مرے ادھر رب فرمائے چلو انہوں جنت چلا جائے جنتی ہے, ادھر مرے رب فرمائے انہوں دوزخ چلا جائے دوزخی ہے. جب پتہ جو ہے پھر رب نے قیامت دا دن کیوں رکھیا؟ اصلِ اللہ نے قیامت دا دن سبا سے رکھیا. اللہ نے تے پتہ جنتی کیڑا دوزخی کیڑا ہے, اللہ نے